اچجے شاعر تے سوہنے بھرا پروفیسر مسعود صفدر دی پرزور فرمائش تے تازہ غزل پنجابی دی حاضر خدمت ہے، قبول کرو۔ اپنے ہتھیں آپ گوائی عمراں دی، کتھے رڑھ گئی کل کمائی عمراں دی۔ لوکی اوہنوں اج وی میرا کہندے نیں، لوکی اوہنوں اج وی میرا کہندے نیں، جیہڑی میتھوں ہوئی پرائی عمراں دی۔ دل وچ اوہدی مونجھ ایویں کرلاندی اے، دل وچ اوہدی مونجھ ایویں کرلاندی اے، جیویں کسے نوں قید بلائی عمراں دی۔ اور اوہناں باہواں ہار نہ بنیا گلمے دا، اوہدیاں باہواں ہار نہ بنیاں گلمے دا، پھردے سامنے پھاہی پائی عمراں دی۔ اور سوچ اڈاری توں وی اچی لگدی اے، سوچ اڈاری توں وی اچی لگدی اے، ساڈے وچ جو کندھ اٹھائی عمراں دی۔ اوہنے انھے کھوہ وچ جھاتی پا کے کی لبھنا، انھے کھوہ وچ جھاتی پا کے کی لبھنا، سکے پانی راہ بھلائی عمراں دی۔ اور ہنجواں دی تھاں دل دے ٹکڑے آئے نیں، ہنجواں دی تھاں دل دے ٹکڑے آئے نیں، خبرے کس نے لئی رہائی عمراں دی۔ اور مدت ہوئی آن دا کہہ کے نہیں آیا، مدت ہوئی آن دا کہہ کے نہیں آیا، اسیں وی رکھی سیج سجائی عمراں دی۔ سنج گلی دا، سنج گلی دا رستہ سارے بھل گئے نیں، سنج گلی دا رستہ سارے بھل گئے نیں، اسیں وی باہر جھات نہ پائی عمراں دی۔ ہن تے لگدا اے راہ دے وچ ڈگ جاوے گی، ہن تے لگدا اے راہ دے وچ ڈگ جاوے گی، گٹھڑی جیہڑی سر تے چائی عمراں دی۔ اور اظہر ناں دا شاعر وی اک ہوندا سی، اظہر ناں